بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ أَرْسَلْنَا مُوسَى بِآيَاتِنَا وَسُلْطَانٍ مُبِينٍ إِلَى فِرْعَوْنَ وَهَامَانَ وَقَارُونَ فَقَالُوا سَاحِرٌ كَذَّابٌ فَلَمَّا جَاءَهُم بِالْحَقِّ مِنْ عِنْدِنَا قَالُوا اقْتُلُوا أَبْنَاءَ الَّذِينَ آمَنُوا مَعَهُ وَاسْتَحْيُوا نِسَاءَهُمْ وَمَا كَيْدُ الْكَافِرِينَ إِلَّا فِي ضَلَالٍ۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے یار اندر اندر تھوڑی جی آواز کھولے، میری تو طبیعت اگے نہیں ٹھیک، پتہ نہیں کیڑا مکینک ایڈا پچھلے جمعے صحیح کی تھی پھر انہوں جان کے چھیڑ کے بس اندر دی ذرا کھول دے اوپر والے سیٹ دے۔ اللہ احکم الحاکمین نے امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اپنی اس کتاب نو نازل فرمائے۔ حضرات اج دے خطبہ جمعہ دے اندر جناب حضرت موسیٰ علیہ السلام دی سیرت طیبہ دے حوالہ دے نال اس بات تو تذکرہ شروع کرنا چاہنا، پچھلے خطبہ جمعہ دے اندر بات اتھوں تک پہنچی سی کہ اللہ دے پیارے نبی جناب حضرت موسیٰ علیہ السلام نو اللہ رب العالمین نے جو معجزے عطا فرمائے، آپ نے بادشاہ دے سامنے اور فرعون ظالم دے سامنے او معجزے اللہ دے عطا کر دے دکھائے،
اور فرعون ظالم نے مقابلے دے اندر اپنے جادوگر بلائے، انہاں اپنا کرتب دکھایا، جادو دکھایا۔ حق حق ہویا کردا ہے، باطل باطل ہی ہویا کردا ہے۔ جدوں اللہ دے پیارے نبی حضرت موسیٰ علیہ السلام نے اپنا آسا سٹیا، اللہ نے جو معجزے عطا فرمائے سن، اس میدان دے اندر اللہ دے پیارے نبی نے انہاں نو ظاہر کیتا، تے او جادوگر جڑے مقابلے نبی دے واسطے آئے سن، اللہ ذوالجلال نے انہاں نو سمجھ ہدایت عطا فرما دیتی، وہ سارے مسلمان ہو گئے تے اللہ دے سامنے سجدے دے اندر گر گئے۔ فرعون ظالم نو بڑا غصہ آیا کہ میری اجازت تو بغیر میں رب اینا میرے تو بغیر ہی موسیٰ دے سامنے اس کلمے دا اعلان کر دیتا ہے۔ تے ظالم فرعون کہنے لگیا ہن میں اینا نو ماراں گا اس انداز دے نال کہ اینا دا ایک ہاتھ اور مخالف اینا دا ایک پیر کٹ دیتا جائے گا، تے یا پھر اینا نو میں سولی تے ٹنگ دیواں گا۔ جدوں اے ظالم نے اے اعلان کر دیتا ہے تے او اللہ دے پیارے جنہاں نے جناب حضرت موسیٰ علیہ السلام دا اے معجزہ ویکھیا تے حقیقت سامنے آ گئی ہے، اپنا جادو بھی سامنے آ گیا ہے، تے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام دا اے واضح معجزہ بھی سامنے آ گیا ہے۔ تے ہن آمدے نے قالو انا الی ربنا، قالو انا الی ربنا منقلبون۔ جدو انہاں یہ بات سن لئیے کہ فرعون ظالم کہندا ہے انہاں دے ہاتھ کٹیا جائے گا، میں انہاں دا مخالف پیر کٹ دیواں گا، انہاں نو سولی تے ٹنگ دیواں گا، تے اے ایمان والے جنہاں ایمان اختیار کر لیا اللہ دی توحید نو جنہاں اپنا لیا، ایک گل سن کے پریشان نہیں ہوئے، ایک گل سن کے او مومن گھبرائے نہیں، بلکہ اندے نے قالو انا الی ربنا، قالو انا الی ربنا منقلبون۔ آندے نے سانو فکر کادا ہے اسا مر کے تے اپنے رب کو لی جانا ہے، وما تن کے مومنا الا ان آمنا بے آیات ربنا لما جاءتنا ربنا افرغ علینا صبرا ربنا افرغ علینا صبرا وتوفنا مسلمین۔ اے ایمان
ایمان والے اللہ دے اگے جڑے سجدہ ریز ہو گئے نے آندے نے وما تنقم منا الا ان آمنا بآیات ربنا لما جاءتنا ربنا افرغ علینا آمدے نے پلا سی کیڑا کوئی ایسا کام کر لیا اسی تے اللہ اتے ایمان نہیں لے آمدے اوندیاں اینا نشانیاں نو قبول کر لیا کوئی ایسا کام تے نہیں کیتا فکر سانو کا دے تے نال اپنے رب کولو دعاواں کر دینے ربنا افرغ علینا ربنا افرغ علینا صبرا وتوفنا مسلمین اللہ سانو صبر دیویں اللہ سانو استقامت اتے رکھی کلمہ اسی پڑھ لیا ایمان اسا اختیار کر لیا اللہ سونے آن سانو اس بات تے پکیاں رکھیے وَتَوَفَّنَا مُسْلِمِينَ تے ساڑے یا ربا ان جدو ساڑے تے موت آوے تے ایمان دی حالت اندر ہی موت آ جائے مسلمانی دی حالت اندر ہی ساڑے تے موت آ جائے ایڈے پکے ایڈے مواہد بن گئے نے اے رب دیا مرضیاں نے اے موجزہ تے فرعون بھی ویکھے ہے اے موجزہ جناب موسیٰ علیہِسَّلَامُ دے اتھوں جیڑا رب ظہور کروا رہے ہے اے فرعون دی باقی قوم بھی ویکھ لئی ہے پر بات قسمت دی ہے جن دے مقدر اندر اللہ رب العالمین نے ہدایت کرنی ہوئے انہوں تے پھر ہدایت مل جاندی ہے اور جیڑا ہدایت دا متلاشی نہ ہوئے ہدایت چاندہ ہی نہ ہوئے اللہ انہوں پھر ہدایت بھی نصیب نہیں کردہ تے اللہ ذوالجلال فرماندے نے وَقَالَ الْمَلَأُ مِنْ قَوْمِهِ وَقَالَ الْمَلَأُ مِنْ قَوْمِ فِرْعَوْنَ أَتَذَرُ مُوسَىٰ وَقَوْمَهُ لِيُفْسِدُونَ فِي الْأَرْضِ وَيَذَرَكَ وَآلِهَتَكَ قَالَ سَنُقَتِّلُ أَبْنَاءَهُمْ وَنَسْتَحْيِي نِسَاءَهُمْ وَإِنَّا فَوْقَهُمْ قَاهِرُونَ اے فرعون دی قوم اندے حواری تے سردار کہہ لگے اے جناب سے طرح ہی چل دا روے گا تے ملک دے اندر فساد پھیلا دیں گے انج کرو اے جڑے ایمان لے آئے نے جڑے موسیٰ دے اتے ایمان لے آئے نے اینا دے بچیانو پہلے دی طرح قتل ہی کر دیتا جائے ہائے اللہ میری توبہ اللہ میری توبہ پتہ لگیا حق دا جیڑا اعلان کر دے شروع تو سلسلہ چل دا رہا ہر نبی دے دور دے اندر اے سلسلہ انجی چل دا اندر جنہیں بھی حق دا بول بالا کیتا حق دا پیغام لوگاں تک پہنچایا ان دیاں دشمنیاں تے لوگ تول آئے نے اے فرعون دے ساتھی فرعون دے حواری کہن لگے انہوں انجی انہ دے بچیاں نو زبا کیتا جائے تے انہ دیاں بیٹیاں نو زندہ رکھیا جائے جس طرح
طرح پہلے اینا ظالم برام نے جناب موسیٰ علیہ السلام دی پداش تو پہلے ظلم دی انتہا کی تیسی کہ اے موسیٰ پیدا ہی نہ ہوئے، اے بچہ بنی اسرائیل دے اندر پیدا ہی نہ ہو سکے تے بنی اسرائیلیاں دے بچے ذبح کرواندہ رہے آئے، بنی اسرائیل دے بچے قتل کرواندہ رہے آئے تے ہون جیڑے حضرت موسیٰ علیہ السلام تے ایمان لے آئے نے جنہ اینا دی دعوت نو قبول کر لے اے ظالم پھیر آمدے نے ہون اینا دے بچیاں نو مروایا جائے، اے ایمان جو لے آئے نے اینا نو دکھ پہنچایا جائے، اینا نو تکلیف پہنچائی جائے تاکہ موسیٰ دا ساتھ جھڑ جال، ایمان تو پیچھے ہٹ جال، اینا دے بچیاں نو قتل کرایا جائے تے بچیاں اینا دیاں زندہ رکھیاں جال۔ ہائے اللہ میری توبہ، اللہ میری توبہ تے رب العالمین دے نبی جناب موسیٰ علیہ السلام اپنی قوم نو کی کہہ رہے ہیں، قال موسیٰ لقوم استعینوا، قال موسیٰ لقوم استعینوا باللہ واصبروا ان الارض للہ، ان الارض للہ یورثها من یشاء من عبادہ والعاقبۃ للمتقین۔ جناب موسیٰ علیہ السلام اپنی قوم نو آمدے نے استعینو باللہ، اور میری قوم والے ہو تسی اپنے اللہ دائی سہارا لے لو، تسی اپنے اللہ کو لئی مدد لونا، وَاسْبِرُوا إِنَّ الْأَرْضَ لِلَّهِ، اپنے رب دا سہارا لو تے صبر کرو، اے زمین اللہ ذوالجلال دیئے یوسروا، اللہ فرماندے نے یوسروا من یشاء من عبادہ والعاقبۃ للمتقین۔ تے اللہ ذوالجلال جنو چاندہ اے زمین دا آپ ہی حاکم بنا دیندہ تے اے اپنے تو ڈرن والے نوی اللہ عطا فرمائے گا۔ اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام اپنی قوم نو سمجھا رہے ہیں، پریشان نہ ہویا جے، گھبرایا جے نہ، اگر تسی ایمان لے آندائے تے ہن ایمان دی وجہ دے نال تکلیف آل تے پریشانیاں تے تسی اس مشکل ویلے دے اندر اللہ دا سہارا پکڑنا ہے، اللہ کو مدد طلب کرنی ہے تے صبر دا دامن نہیں چھڑنا، استقامت اختیار کرنی ہے تے جیڑا اللہ کو مدد طلب کر دے اپنے مالک دا سہارا پکڑ دے، اللہ اس بندے نو پھر ضائع نہیں کر دا، اوہ ان قریب وقت آن والا ہے اللہ تو انو اس زمین دی حکومت عطا فرما دے گا، پتہ اے لگے ہے اوہ اللہ دے نبی موسیٰ علیہ السلام دے جنہ نے ایمان لے آندہ ہے، اینا ظالمان نے انہاں نو تکلیفہ پہنچائیاں نے، اینا نے انہاں نو بڑے بڑے دکھ پہنچائے نے، انہاں دے بچے مارن واسطے کیوں تیار ہو رہے نے، اور تے کوئی جرم نہیں کیتا، اے بنی اسرائیلیانا اور تے کوئی قصور نہیں کیتا، اللہ دے نبی دا ساتھ ہی دے رہے نے، اللہ دے نبی دی دعوتی قبول فرما رہے نے، اللہ دے نبی نے جیڑا پیغام لے آندہ ہے او پیغام نو ایمان دے جا رہے نے،
اس وجہ دے نال اے فرعونی انہاں دی مخالفت کر دے جا رہے ہیں، پر میں صدقے جاواں اللہ پاک نے اے فرعون دے گھر دے وچی اپنی توحید دی شمع نو جلا دیتا ہے، اور کوئی توحید دی شمع نو بجھانا چاہے تے بجھا نہیں جے سکدا، گات مقدر دی ہے، بات قسمت دیئے، معجزے فرعون بھی ویکھے نے تے ہدایت نہیں پا سکیا، فرعون دی قوم نے معجزات نو ویکھے ہے لیکن ہدایت نہیں پا سکے، تے نہ دے کر دے اندر اما جی آسیہ رضی اللہ تعالی عنہا اونا نے بھی یہ منظر ویکھے ہے، اونا دیاں قسمتاں جاگ پیاں نے، ماں جی آسیہ رضی اللہ تعالی عنہ انہوں نے کلمہ پڑھ لیا ہے، اللہ دے نبی موسیٰ علیہ السلام نو مان لیا ہے، اللہ دا رسول مان لیا ہے، اللہ دا نبی مان لیا ہے، تے جیڑا اس موقع تے ماں جی آسیہ نے گل کہی سی، فرعون نو کہندے سن اس بچے نو نہ مارے آجے، وقت آئے گا بچہ ساڑھے واسطے فائدہ مند ہوئے گا، اینو اسی اپنا بیٹا ہی بنا لینے آ، ماں جی آسیہ تے ایک گل اودوں کہہ دیتی، اے بچہ ساڑھے واسطے فائدہ مند ہوئے گا، تے ماں جی آسیہ نو تے فائدہ مل گیا ہے، اینا کلمہ پڑھ لیا ہے، حضرت موسیٰ علیہ السلام نو نبی تسلیم کر لیا ہے، تے فرعون ظالم نو بڑا غصہ آیا، غیب و غضب دے اندر آ گیا، آمدنی آسیہ میری بیوی ہو کے میرے گھر وچ رہ گئے تے تو ہی میری مخالفت کر جائے، کر دی تو بیوی ہو کے سجدہ نہ کریں گی، کر دی تو بیوی ہو کے سجدہ نہ کریں گی، جان لئی جسم وچ میخاں تو سویں گی، تے وچ حیاتی ساری تڑف دی مریں گی، تینوں چھڑانا کسے نہیں، آسیہ کہندی میں نہیں شرک کماونا، آسیہ کہندی میں نہیں شرک کماونا، نال کفار میں نہیں دوزخ دے جاونا، دکھ پہنچا لے جیڑا تساں پہنچاونا، اللہ اللہ اماں جی آسیہ رضی اللہ تعالی عنہ فرعون دے گھر رہ رہیاں نے، فرعون ظالم دی بیوی ہے، اللہ نے ایمان نصیب فرما دیتا ہے، اللہ نے توحید دی سمجھ عطا کر دیتی ہے، کلمہ پڑھ لیا ہے، اسلام نو مان لیا ہے، ان فرعون کوششاں کر دے آسیہ اس گل تو باز آ جاؤ، اماں جی آسیہ فرماندیاں نے ان میرا جسم تے کٹیا جا سکدا ہے پر سینے وچوں ایمان جا سکدا، سینے وچوں ایمان نہیں جا سکدا، اماں جی آسیہ رضی اللہ تعالی عنہا نو فرعون ظالم لالچ بھی دیندہ ہے، ڈرامدہ تمکاندہ بھی جا رہے ہے، آمدنی آسیہ کملی ہو گئی ہے، کی سوچے آئی کی ویکھے ہے، اے محل
دے اندر تینوں ریشمی لباس پہنائے نے، اے آسیہ سونے دے کنگن پہنائے نے، آسیہ سونے دے کنگن پہن گئے، اے محلم در زندگیاں شہزادیاں والی پہ گزارنی ہے۔ اگر تو اس بات تو باز نہ آئی، تیرے سونے دے کنگنوں اتارے جان گے، تیرے جسم دے ریشمی لباس اتارے جان گے۔ مان دی آسیہ نو رب دی توحید دا رنگ چڑھ کے آئے نام، آندیا نے کنگن اتر دے میں تے اتر جائے، اے لباس اتر دائے تے اتر جائے، اے نہ تھی پرواہ نہیں، پر جیڑا میں کلمہ پڑھ لے ہے اس کلمے تو ہٹ سکتی، کلمے تو پیچھے نہیں ہٹ سکتی۔ میں صدقے جاواں قربان جاواں اماں جی آسیہ دی استقامتوں، اماں جی آسیہ رضی اللہ تعالی عنہ دے صبر استقامتوں، فرعون ظالم نے اپنے جلادوں آرڈر دے دیتا ہے، گجرا والے دے عباسیہ ذرا توجہ دے کر لینا، کنیاں تکلیفاں نال اینا لوگوں نے دین نو اپنایا ہے، کنیاں پریشانیاں چیل کے اللہ دی توحید تے پکیاں رہن والیاں اماواں، اماں دی آسیہ رضی اللہ تعالی عنہ نو انج فرعون توپ دے کھڑیاں کر دیندہ ہے، اپنے جلاداں نو کہن لگے آئے آسیہ نو لوہے دے کپڑے پہنا دیو نا، انج آسیہ نو توپ دے کھڑیاں کیتا جائے، کون آسیہ آج توپ دے کھلو دیئے، تیری آسیہ کل تک فرعون دے محل دی شہزادی ہے، جیڑی آسیہ کل تک فرعون دے محل دی شہزادی ہے نا، آج اللہ دی توحید نو منے ہے تے محل وچوں کڈیا جاندا ہے۔ اماں جی آسیہ رضی اللہ تعالی عنہ نو انج کھڑیا کیتا جاندا ہے، فرعون ظالم اپنے جلاداں نو حکم کردا ہے آسیہ دے اینا ہتھاں دے اندر لوہے دیاں میخاں نو گڈ دیتا جائے، لوہے دے کل اماں جی آسیہ رضی اللہ تعالی عنہ دے ہتھاں دے اندر گڈے جا رہے ہیں، اماں جان دے جسم دے لوہے دیاں میخاں گڈیاں جا رہی نے۔ او دوستا کدی تصور دے کرنا اگر میرے جسم نو ایک سوئی ذرا لگ جائے تے میں برداشت نہیں کردا، تیرے جسم نو سوئی لگ جائے تے تو برداشت نہیں کردا۔ ماں آسیہ دا اللہ نے کتنا حوصلہ بلند کر دیتا ہے، اللہ نے کتنا دل مضبوط کر دیتا ہے، اے لوہے دے کل اماں جی آسیہ دے جسم وچ گڈ دے جا رہے ہیں، سارا جسم دے رہے لوہے دے کلم دے نال چھلنی ہو جاندا ہے تے انج ایک دیوار دے نال ماں جی آسیہ نو لیا کے کھڑیا کر دیتا جاندا ہے تے فرعون ظالم آندا ہے اپنے جلاداں نو اینو پوچھو جے تے مینوں رب من دیے موسیٰ دے دین تو باز آ جاندی ہے تے پھر تے معاف کر دیتا جائے گا، پھر تے کھانا بھی مل جائے گا، پھر تے پین واسطے پینی بھی پانی بھی مل جائے گا، تے جے نہیں باز آندی تے پھر اندے سر تے پتھر سٹ کے تے انہوں ایتھے ہی ختم کر دیتا جائے گا۔ اللہ اللہ ادھر ایک دیوار دے ظالم پاری پتھر لے کے کھڑوتا ہے تے ماں جی آسیہ نے اپنے دامن اپنے ہاتھ اپنے رب کے چک لینے ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ
قالت رب ابن لی عندک بیتا فی الجنت ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم اماں جی آسیہ رضی اللہ تعالیٰ عنہ انج دعا پہ کر دیا نے اپنے رب نو پکار دیا جاندیاں نے عرشہ والیا ربا مینوں نے لوڑی کوئی نہیں ہے نہ محلم دی اللہ مینوں اینا ظلم دے اینا ظالمم دے ظلم کولو بچا لے تے نال اے التجا پہ کر دیئے اللہ مینو جنت دے اندر اپنا گوان نصیب فرما دے عرشہ والی ربا جنت دے اندر مینو محل نصیب کر دے اور رب واسطے محنتاں کیتیاں ہوول تے رب اپنے بندیاں دیاں محنتاں کدے ضائع نہیں جے کردا اللہ ذوالجلال دی اے بندی رب تے نام تے بارا کھاندی پئی ہے آندی ہے عرشہ والی ربا اس محل نو میں کی کرنا جس محل دے اندر اللہ تیرے نام دا ذکر ہی میں نہ سن سکا جتے تیرا نام ہی میں بلند نہ کر سکا میرے ربا اس محل نو میں کی کرنا ہے اللہ میں نو تے اپنا گواہ نصیب فرما دے اور میں نو دنیا دی لوڑی نہیں لے گئی اللہ اینا ظالمت دے ظلم کو لو بچا لے ماں جی آسیہ اے التجا کر رہی ہم نے رب کو لو اے دعا پہ کر دی ہم نے تے اللہ ذوالجلال نے دل وچی گل اتاری ہے اے میری آسیہ اگر میرے واسطے تو سب کچھ برداشت کر رہی ہے تے میں نو بھی رب کو نہ گے گا اے دنیا دے محل کی نے اے دنیا دے سونے دے کنگن کی نے دنیا دے ریشمی لباس کی نے آسیہ ذرا اپنی نظر تان تے چکنا اللہ اللہ ماں جی آسیہ نے انج ویکھے آئے اللہ پاک نے سارے پردے ہٹا کے اجے روح نکلی نہیں تے آسیہ نو جنت دے محل دا دیدار کروا دیتا ہے اے میری بندیے اے میں تیرا محل بنا چھڑے اے جنت دی اندر میں تیرا گھر بنا چھڑے اپنی آنکھاں نال ویکھ لے تے جنو جنت نو تک لے جنت دے اندر اپنا محل ویکھ لے تے ماں جی آسیہ مسکران لگ پیاں نے تے فرعون ویندا اپنے جلاداں نو آندا اوے پاگل ہو گئی ہے اینو مار ماری جے اینا کو مار چھڑیا جے مارا کھا کھا کے تے آسیہ دا دماغ ہی خراب ہو گیا ہے میں اینو مرواندہ جا رہا ان دی موت ان دے سر تے آئی ہے تے اے پاگل ہس دی پئی ہے پر اینو ظالم نو کی پتا ہے آج آسیہ کیوں مسکرا رہی ہے آج آسیہ نو رب العالمین نے کیڑیاں بہاراں دکھا دیتیاں نے آسیہ کیوں مسکران دی جا رہی ہے آسیہ نے تے اپنا محل رب دی جنت وچ ویکھیا تے مسکرا رہی نے ادھر جلاداں نو آدر دے دیندا ماں جی آسیہ رضی اللہ تعالی عنہ انج دیوار دے نال لگیاں نے
تے ظالم نے اتو پتھر سٹ دیتا ہے، ادھر اما جان دی روح نکل دی ہے، ادھر اللہ نے جنت دا ماحول پہلے ہی تیار کر دیتا ہے۔ اس واسطے میرے بھائی پتہ اے لگیا رب واسطے مارا کھا دیا جال، رب داستے تکلیفاں اگر انسان برداشت کر دے تے اللہ ہوندیاں اینا آزمائشت تے تکلیفاں نو ضائع نہیں کردا۔ اینا ظالماں نے اونا لوگاں تے بڑیاں تکلیفاں لے آندیاں، بڑیاں مصیبتاں دا اینا نبی پاک جناب موسیٰ علیہ السلام دے اینا پیروکاروں دے منن والیانو اینا ظالماں نے عزیتہ دیتیاں نے اے دے منن والیاں دے بارے اونا نو تکلیفہ تے پریشانیاں دے اندر مبتلا کیتا گیا ہے۔ رب دا قرآن ذرا سن لے، اللہ فرمان دے نے وَلَقَدْ أَرْسَلْنَا موسیٰ بِآیاتنا وَسُلْطَانٍ مُبِینٍ إِلَىٰ فِرْعَوْنَ وَهَامَانَ وَقَارُونَ وَقَالُوا سَاحِرٌ كَذَّابٌ۔ اللہ ذوالجلال فرمان دینے میں جناب موسیٰ علیہ السلام نو اپنیاں کھلیاں نشانیاں دے کے احکامات دے کے تے فرعون تے حمال اور قارون دی طرف بھیجے آئے۔ جدو اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام رب دیاں نشانیاں رب دے احکامات لے گئے، اینا ظالمات دے کول آئے نے فرعون نو آگے اللہ دی توحید دی دعوت دیتی ہے۔ ایک حمان تے قارونو جناب موسیٰ علیہ السلام نے آگے اللہ دی توحید دا پیغام دیتا ہے۔ اے ظالم پتہ ہی اللہ دے نبی نو کی آمدے نے، اللہ دے نبی نو کی جواب دے نے آمدے نے وَقَالُوا سَاحِرٌ كَذَّابٌ۔ ہائے اللہ میری توبہ، نبی نو آمدے نے اے تے جادو کارے، اللہ میری توبہ، حضرت موسیٰ نو آمدے نے اے جھوٹا بھی ہے تے جادو کار بھی ہے۔ نبی موسیٰ علیہ السلام رب دی توحید دا پیغام دے رہنے اور اے بدبخت انسان اللہ دے نبی نو جادو کار بھی کہہ رہنے تے نال جھوٹا بھی کہندے جا رہنے۔ اللہ پاک نے اعلان فرمایا فَلَمَّا جَاءَهُمْ بِالْحَقِّ مِنْ عِنْدِنَا قَالُوا اقْتُلُوا أَبْنَاءَ الَّذِينَ آمَنُوا مَعَهُ وَاسْتَحْيُوا نِسَاءَهُمْ وَمَا كَيْدُ الْكَافِرِينَ إِلَّا فِي ضَلَالٍ۔ وَقَالَ فِرْعَوْنُ ذَرُونِي آئے وَقَالَ فِرْعَوْنُ ذَرُونِي اقتل موسیٰ وَلْيَدْعُ رَبَّهُ إِنِّي أَخَافُ أَن يُبَدِّلَ دِينَكُمْ أَوْ أَن يُظْهِرَ فِي الْأَرْضِ الْفَسَادَ۔ وَقَالَ فِرْعَوْنُ اور فرعون جیڑا اپنے درباریاں نو کہن لگیا ذرونی اقتل موسیٰ، مینو چھڑ دیو میں موسیٰ نو قتل ہی کر دیواں گا۔ اور ظالم نے اپنے انہا سردارہ دے سامنے حالانکہ چاہیدہ تے ایسی کہ اے حق واضح ہو گئے ہے، ایم دے جادو
کر ہار گئے نے اللہ دے نبی دا معجزہ غالب آ گیا ہے اے ایمان اختیار کر لیندہ نبی موسیٰ علیہ السلام دی اور لیام دی ہوئی بات نو تسلیم کر لیندہ پر ظالم یہ تے نہیں منیا منصوبہ کی بناندہ ہے آندہ کی یہ کہ میں نو چھڑ دیو اپنے حواریہ وچ بہ کے اے ڈرامہ دی چاندہ ہے میں نو چھڑ دیو میں موسیٰ نو قتل کر دیوانگا میں موسیٰ نو قتل کر دیوانگا آئے اللہ میری توبہ اللہ میری توبہ جدو اے ظالم نے اے بات کہی ہے میں موسیٰ نو قتل کر دیوانگا کیوں میں نو انج معلوم ہو رہے ہیں اے توانو توڑے دین تو پھیر دیوے گا توانو توڑی اے نباتا تو پھیر دیوے گا اس واسطے میں موسیٰ نو قتل میں نو چھڑ دیو میں موسیٰ نو قتل کر دینا توانو توڑے دین تو پھیر دیوے گا تے زمین دے اندر میں نو انج پہ لگ دے اے فساد پھیلانا چاہتا ہے حالانکہ ظالم فرعون فساد تے خود پھیلا رہے ہیں توحید نال فساد نہیں پھیل دا اللہ دا حکم چلام نال دنیا تے فساد تے نہیں پھیل دا فتح تے امن دی اندر تبدیل ہو جاندہ ہے میں صدقے جاواں جدو جناب موسیٰ علیہ السلام نو اس بات دا پتہ چلیا اس بات دا علم ہویا کہ فرعون میرے بارے اے منصوبہ بنا رہے ہیں اے پروگرام بنا رہے ہیں اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام کی آمدے نے وَقَالَ مُوسَىٰ وَقَالَ مُوسَىٰ إِنِّي عُذْتُ بِرَبِّي وَرَبِّكُمْ وَقَالَ مُوسَىٰ إِنِّي عُذْتُ بِرَبِّي وَرَبِّكُمْ مِنْ كُلِّ مُتَكَبِّرِ اللَّهِ يُؤْمِنُ بِيَوْمِ الْحِسَابِ میں تے اپنے تے اینا لوگاں دے رب کو لئی پناہ حاصل کرنا وا میں تے اللہ کو لو اپنے رب کو لو تے توڑے رب کو لئی اے پناہ طلب کرنا تے پناہ حاصل کرنا کنہ دی وجہ نال من کل متکبر اللہ یومن بیوم الحساب ایک ہی نہیں آکھیا کہ فرعون ظالم دی وجہ تو میں اللہ دی کولو پناہ مانگنا فرعون دی وجہ نہ فرمایا نہیں جننے بھی متکبر انسان نے اللہ اینا سارے تکبر کرن والے دی وجہ نہ میں تیرے کولو ہی پناہ مانگنا تیری پناہ میں جانا مطلب کی ہے میری ربا میری حفاظت تو ہی کر دیا نے انہیں تے پروگرام بنایا ہے انہیں مارن دا منصوبہ بنایا ہے کوئی آج تے نہیں نہ بنایا اس فرعون تے اودوں بھی منصوبہ بنایا سی جدو اجے موسیٰ علیہ السلام پیدا بھی نہیں سن ہوئے اودوں بھی امدہ پروگرام سی کہ میں وہ بچہ پیدا ہی نہیں ہومن دیواں گا تے میرے رب نے اپنی قدرت دا نظارہ دکھایا ہے اللہ نے پیدا بھی فرمایا ہے تے جیڑا مارن دا منصوبہ بنائی پھر دے ان دے کر دی اندر اللہ رب العالمین نے جناب موسیٰ علیہ السلام دی پرورش بھی فرمائی ہے ان دے کر دی اندر اللہ رب العالمین نے جناب موسیٰ علیہ السلام نو بھی پالے ہے ان جوان ہو گئے میں تے ان بھی ظالم آندہ میں موسیٰ نو چدل کر دے وانگا تے موسیٰ اللہ دی پناہ وچار ہے میں او جنو جیڑا رب دی پناہ وچا جائے اللہ ذوالجلال دی قسم میں اندہ کوئی وال بھی ونگا کر سکتا
حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے ہیں نبی پاک علیہ السلام جدوں کسے دشمن دا آپ دے دل اندر خطرہ محسوس ہوندا کسے دشمن دا خوف دل وچ آندا تے اللہ دے پاک پیغمبر رب کولو دعا کریا کر دے اللہم انا نجعلک اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اے دعا یاد کر لے اور تیرا بھی دشمن انشاءاللہ اگر تو اللہ کو لو اے دعا پڑھ کے مدد مانگنے تیرا دشمن تیرا مقابلہ نہیں کر سکے گا اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم میرے آقا اے دعا پڑھیا کر دے اور اللہ دے نبینا ویکھو جناب حضرت ابراہیم علیہ السلام جدو دشمنہ نے پکڑے ہے اللہ دے نبی خلیل اللہ نو آگ وچ سٹن دا پروگرام بنایا ہے باپ بھی دشمن ہے تے ساری قوم بھی مخالف ہے ساری قوم بھی دشمن نظر آ رہی ہے تے جناب ابراہیم علیہ السلام نے اس موقع تے کی کہ آزی حسبی اللہ حسبی اللہ ونعم الوکیل میرے واسطے میرا اللہ ہی کافی ہے میرا اللہ ان واسطے کافی ہے اللہ کو لو مدد منگی ہے پھر رب العالمین نے آگ جلدی وچوں بچا کے وخا دیتا ہے اور لوگوں پتہ اے لگے ہے جیڑا بندہ اللہ کو لو مدد طلب کر دے اللہ دے کو لو اپنا تعلق مالک نال جوڑ لیندہ ہے اللہ ذوالجلال عرش تے بیٹھے ہیں اس بندے دیا یہ بات آپ ہی فرما دیندہ ہے ایسے طریقے نال او بندہ جنو جادوگر مارنا چاہتا ہے او بادشاہ دے دور دا جادوگر جنو مروانا چاہتا ہے تے اس جوان لڑکے نے بھی بار بار کوئی کیا ہے اللہم اکفنی بما شئت اللہم اکفنی ایک کہندے گئے اپنے رب نو اے لڑکا بلاندا گیا ہے تے دشمناں نو اللہ نیست و نبود ہی کردہ گیا ہے تے جناب حضرت موسیٰ علیہ السلام بھی آمدے نے اللہ دے نبی بھی آمدے نے وَقَالَ مُوسَىٰ إِنِّي عُذْتُ بِرَبِّي وَرَبِّكُمْ مِنْ كُلِّ مُتَكَبِّرٍ لا یؤمن بیوم الحساب اللہ میں تیری پناہی حاصل کرنا تیری پناہی مانگنا تے ویکھ پھر میرے رب نے انہاں نو پناہاں کنج دے دتیاں نے جدوں فرعون ظالم نے اے آواز بلند کیتی ہے اے کیا ہے کہ مینوں چھڈ دیو میں موسیٰ نو قتل کر دیوا تے اللہ فرماندے نے وقال رجل مؤمن من آل فرعون یکتم ایمانہ اتقتلون رجلا ان یقول ربی اللہ وقد جاءکم بالبینات من رب
ربکم وَإِن یَکُ کاذبًا فَعَلَیہِ کَذِبُهُ وَإِن یَکُ صَادِقًا یُصِیبْ بِکُم بَعْضُ اللَّهِ یَعِظُکُم إِنَّ اللَّهَ لَا يَهْدِی مَنْ هُوَ مُسْرِفٌ کَذَّابٌ۔ جناب حضرت موسیٰ علیہ السلام اپنے رب دی پناہ مانگ دینے، اللہ دی پناہ میں چاہ گئے نے، واہ میری ربا اے تیریاں مرضیاں نے، اے تیریاں قدرتاں دا نظام ہے۔ کدی تو ایسے موسیٰ نبی نو پانی وچ سٹ کے بچا لینا ہے، کدی پانی وچ سٹ کے سٹا کے بچانا ہے، کدی فرعون دے گھر جل جا کے بچانا ہے۔ آج رب کنج حفاظت کر رہے ہیں۔ اللہ ذوالجلال اپنے قرآن اندر فرماندا ہے، اوے فرعون دے گھر والے دے وچوں، فرعون دے قبیلے دے وچوں ہی ایک بندہ اٹھ بیندا ہے، انہیں ایمان لے آندا ہے، لیکن اپنے ایمان نو اجے ظاہر نہیں سی کیتا۔ اوے ہے تے فرعون دے قبیلے دا، ہے تے فرعون دی بلادری دا، انہیں ایمان لے آندے اللہ دے نبی موسیٰ علیہ السلام دے، لیکن اپنے ایمان نو چھپائی پھر دے۔ اس مومن نے اپنا ایمان اجے ظاہر نہیں کیتا، پر جدو فرعون نے کہا مینوں چھڈ دیو میں موسیٰ نو قتل کر دیواں تے اس وقت اے مرد مجاہد میدان اندر آ گیا ہے، اے نکلیا اور دائی تے پاک پیغمبر نے فرمایا اور لوگوں سب تو بڑا جہاد ہے اور کسے ظالم تے جابر حکمران دے سامنے کلمہ حق کہنا، یہ سب تو بڑا جہاد ہے، یہ سب تو بڑا مجاہد ہے۔ میں صدقے جاواں فرعون بھی ظالم ہوئے جیڑا آنا ربکم الاعلیٰ کہلواندا ہے، آندا ہے میں ربا ان دے دربار دی اندر اے فرعون دا قبیلے دا ہی بندہ ہے، وہ کھڑا ہو جاندا ہے۔ ان دے تو پہلے ان دا ایمان چھپیا سی، انہیں اپنے ایمان نو ظاہر نہیں سی کیتا، لیکن اللہ ذوالجلال اپنے نبی دی حفاظت کنج کروا رہے ہیں، انہاں دے گھر وچوں ہی رب کروا رہے ہیں، فرعون دے قبیلے تے خاندان وچوں ہی اللہ اپنے نبی دیاں حفاظت کرواندا جا رہے ہیں۔ اللہ اے نوجوان کہن لگیا کیوں اس بندے نو قتل کرنا ہے، اس واسطے اس بندے نو قتل کرنا ہے۔ اتقتلون رجلا ان یقول ربی اللہ، اندہ جرم ہے کہ او اندہ میرا رب اللہ ہے، میرا رب اللہ ہے۔ اس واسطے فرعون نو مخاطب ہے، اے کوئی بنی اسرائیل دا بندہ نہیں، اے فرعون دے قبیلے دا، فرعون دے خاندان دا، تے سینہ تان کے سامنے کھڑا ہو گیا ہے، اندہ اس بندے نو قتل کرنا ہے۔ اس جرم ہوندہ ہے، اے ہوندہ قصور ہے کہ او اندہ ہے اتقتلون رجلا ان یقول ربی اللہ، میرا رب اللہ ہے، رب اللہ کہن دی وجہ نال تو اے پروگرام بنانا پہ ہے۔ میں صدقے جاواں ہر دور اندر اللہ انج دے مجاہد پیدا کرتا رہا ہے اور قیامت تک اپنی توحید واسطے، اپنے اسلام دی سر بلندی واسطے میرا رب انج دے مجاہد، انج دے ایمان والے، انج دے تقوی والے، انج دی بہادری والے اللہ پیدا کرتا رہے گا۔ اور اے فرعون دے دور دا مومن ہے، اللہ ذوالجلال دی قسم ہے، اندی استقامت بھی بڑی ہے، اندی بہادری بھی بڑی ہے، پر میرے صدیق
ملک دی بہادری دا مقابلہ اس جوان دی بہادری بھی کر سکی نہ کر سکی، انہیں تے صرف دعوت دیتی ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو مکے والیاں نو اللہ دی توحید دا پیغام پہنچایا ہے، مکے دے لوگ دشمن ہو گئے نے، ابو بکر ایمان لے آندہ ہے، نبی پاک نو منے ہے، آپ دی دعوت نو منے ہے، وہاں ابو بکر میں تواڈے ایمان تو صدقے جاوا، اے فرعون دے قبیلے، فرعون دی بلادری دا جیڑا مومن ہے، انہیں تے اپنے ایمان نو چھپا کے رکھے آسی، پر میں صدقے جاوا جیڑا میرے ابو بکر نے، ابو بکر صدیق نا میرے پیغمبر دا جیڑا صحابی ہے، وہ نہ اپنے ایمان نو چھپایا نہیں، وہ نہ اپنے ایمان نو ظاہر کر دیتا ہے۔ حدیث پاک اندر موجود ہے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا ایک دن بیت اللہ دے اندر آ جاندے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام بیت اللہ دے کول آگے، میرے آقا نے نماز نیت لئی ہے، اللہ دے رسول نے نماز نیتی ہے، آپ نماز پڑھتے نے، عقبہ بن ابی معیط بے ایمان کافر ہے، اے اگے ودد ہے، میرے نبی دا ویری تے میرے نبی دا دشمن ہے، انہیں اپنے کندھے تو چادر اتاری ہے، ہائے اللہ میری توبہ، میرے پاک پیغمبر دے گل پاک دے اندر اے عقبہ بن ابی معیط ظالم نے انج چادر پا دیتی ہے، تے چادر پا کے انہوں وٹ چارنے شروع کر دیندہ ہے، اے وٹ چار دا جاندہ ہے، میرے آقا نماز پڑھ دے جا رہے ہیں، میرے آقا بیت اللہ دے کول نماز پڑھ دے جا رہے ہیں، ایک کافر وٹ چار دا جا رہے ہیں، وٹے نہ چڑھ گیا ہے، تے میرے آقا تے چہرے دیا رنگ تا بدلن لگ پیانے، تے میں صدقے جاوا ادھر نبی دا یار ابو بکر صدیق کہو رضی اللہ تعالی امنو تشریف لے آئے نے، انج ویکیا اے ظالم میرے نبی تے ظلم پہ کر دے، واہ ابو بکر میں تواڈی بہادری تواڈی شجاعت تے دلیری تو صدقے جاوا، نبی دے یار حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ انج اگے ود جاندے نے، تے نال اے عقبہ بن ابی معیط نو انج تکا مار دے نے، تے نال دے نے اتقتلون رجلا ان یقول ربی اللہ، اے اس بندے نو مارنا پیا ہے، اس بندے نو اذیت پہنچا رہا ہے جیڑا کہندا ہے میرا رب اللہ ہے، میرا رب اللہ ہے۔ حضرات بتائے لگے ہے اللہ آپ ہی پیدا فرما دیندا ہے، اگر کوئی اللہ دی راہ دے اندر محنت کردا ہے قربانی دیندا ہے، رب دیاں قربانیاں نو لوگوں ضائع نہیں کردا، پھر ایک وقت آیا ہے رب العالمین دے اے پاک نبی حضرت موسیٰ علیہ السلام اے اپنی قوم نو اے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اے اینا فرعون حمال تے اینا ظالمانو نبی سمجھا رہے ہیں، نبی تبلیغ کر رہے ہیں، لیکن اینا تے تبلیغ تا کوئی اثر نہیں ہو رہا، تے اللہ ذوالجلال دے نبی نا دن بھی سمجھایا راہ سمجھایا، ایڈی جلدی نبی بد دعاواں نہیں کردا، جنی دیر تک قوم ظلم دی انتہا تک نہ پہنچ جائے، اے فرعون تے اندی قوم ظلم دی اخیر کر چکی ہے، ظلم دی انتہا تک پہنچ گئی ہے، تے اللہ ذوالجلال دے پیارے نبی جناب موسیٰ
علیہ السلام نے اینا بدبختہ واسطے نبی دعا کر دیندہ ہے، ان نبی بد دعا کرے تے رب رد نہیں کردہ۔ اللہ فرماندے نے وَلَقَدْ أَخَذْنَا آلَ فِرْعَوْنَ بِالسِّنِينَ وَنَقْصٍ مِّنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَذْكُرُونَ۔ جناب موسیٰ علیہ السلام بد دعا کی تھی ہے، اللہ رب العالمین نے اے فرعون دی قوم تے قید سالی مسلط کر دیتی ہے۔ جدو اللہ دے نبی موسیٰ علیہ السلام بد دعا کر دینے اس قوم تے قید سالی آ گئی ہے، انہی کو قید سالی پہ گئی ہے، کھان پین تو پکھے مر لگ پینے، حالات نے بگڑ گئے تے فرعون جناب موسیٰ علیہ السلام نو آندہ ہے، اے موسیٰ رب کل دعا کر دے ساڑی قید سالی ختم ہو جائے تے اسی تیرے اتے ایمان لے آوانگے، اسی تینوں من لوانگے۔ تے نبی بڑا ہی نرم دل ہویا کر دے، اپنی امت واسطے نبی رحم دل دے۔ اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام نا دعا کر دینے تے اللہ انہاں دی قید سالی دا جیڑا موقع ہے انہوں ٹال دیندہ ہے تے رب العالمین نے جدو انہاں دی قید سالی نو ختم کیتا ہے، اے ظالم پھر بھی مسلمان نہ ہوئے، انہاں پھر بھی کلمہ نہ پڑھیا، اللہ دے نبی موسیٰ علیہ السلام نو نہ منیا تے اللہ فرمان دے نے وَقَالُوا مَهْمَا تَعْتِينَا بِهِ مِنْ آیَةٍ لِتَسْحَرَنَا بِهَا وَمَا نَحْنُ لَكَ بِمُؤْمِنِينَ وَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ اللہ ذوالجلال نے انہاں پھر عذاب مسلط کر دیتا ہے، طوفان آ گیا ہے بہت بڑی، اللہ نے آسمانہ تو بارش برسائی ہے، ایڈا طوفان آیا ہے کہ 4 چفیرے پانی پانی ہو گیا ہے تے رب دی قدرت دا نظارہ ویکھ لے، رب دی قدرت دا نظام ویکھ لے، اوتھے ہی بنی اسرائیلی بھی رہ رہنے، اوتھے ہی فرعونی رہ رہنے، لیکن جڑا محلہ بنی اسرائیلی اندر انہاں دے گھر اندر پانی کوئی نہیں، انہاں دے بیڑے اندر پانی کوئی نہیں، اے نال فرعونیاں دا گھر ہے، اللہ دا عذاب جو انہاں تے آیا ہے، انہاں دے گھر پانی نال بھرے ہوئے نظر آ رہے ہیں، پانی پانی دس دا جاندہ ہے، سجے کھبے جدر ویندے نے، اے فرعونی پانی پانی ہے تے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام نو فرعون ظالم پھر کہنے لگیا، اے موسیٰ دعا کر دے اے عذاب ٹل جائے، اے عذاب ساڑھے تو ٹل جائے، اسی من لوانگے، اسی دینوں اپنا نبی تسلیم کر لوانگے۔ حضرت موسیٰ علیہ السلام پھر دعا کر دینے، اللہ ذوالجلال نے اے عذاب ٹال دیتا ہے، اے عذاب پانی دا ختم ہو گیا ہے، زمین تے ہری بھری، زمین تے بغات تے فصل تیار ہو جاندے نے، جدو زمین تے بغات اے فصل تیار ہو گئے نا، اینا ظالمانو چاہیدہ تے سی اللہ نو مان لیندے، اللہ دے پیجے نبی موسیٰ نو مان لیندے، بلکہ اے ظالم فرعون تے فرعون دی قوم کہہ لگی نعوذ باللہ معاذ اللہ، اے منحوس ہے موسیٰ منحوس ہے، ام دی نحوست دی وجہ نال، ام دی قوم دی نحوست دی وجہ نال انج ہویا ہے، رب تے ساڑھے تے مہربانے تائی تے رب نے ساڑھے واسطے زمین دے بغات اے ہریا پریا
یہ سارا نظام کر دیتا ہے ان بطش ربک لشدید اے ظالم انسانا رب دی پکڑ بڑی سخت ہے اللہ دی پکڑ آ جائے تے رب دی پکڑ کو کوئی بچ ہی نہیں سکتا رب العالمین نے پھر انہاں تے اور عذاب نازل کر دیتا ہے اللہ فرماندے نے فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ وَالْجَرَادَ وَالْقُمَّلَ جدو ہرے پرے باغ فصلہ تیار نے رب دے باغی نے رب دے نافرمان نے تے اللہ پاک نے اپنی مخلوق ٹڈیاں نو بھیجے آئے اوے چھوٹی چھوٹی مخلوق ہے اے ٹڈیاں آ جاندیاں نے تے ساریاں فصلاں نو تباہ و برباد کر جاندیاں نے اے باغات فصل جڑے لہلو لہار ہے سر جنہاں نو ویکھ کے فرعونی بڑے خوش ہو رہے سر اللہ نے اپنی مخلوق اور ٹڈیاں نو بھیجے ہے او ساری فصل نو کھا جاندیاں نے ساری فصل مکا گئی اب تاکہ انہاں دے او کرام دے دروازے تک بھی کھا گئی نے پھر ایک قوم بڑی پریشان نے اللہ دے نبی جناب حضرت موسیٰ علیہ السلام نو آندے نے اللہ دے نبی دعا کرے آجے اللہ اے عذاب ساڑے تو ٹال دے وے اے ٹڈیاں جیڑیاں آکے ساڑا سب کچھ کھا گئی نے کردہ جیڑا اناج پہ آئے وہ بھی یہ ٹڈیاں ختم کر گئی نے تے دعا کرو انہاں نو مکایا جائے نبی دعا کر دے ٹڈیاں دا عذاب ختم ہو جاندہ ہے اللہ ذوالجلال نے والجراد والقمل رب العالمین نے اے پھر بھی ایمان نہ لے آئے اے نہ موسیٰ نبی نو نہ منیا اللہ نے پھر نہ تے جوان دا عذاب بھیجیا کادا جوان دا عذاب بھیجیا مخلوق چھوٹی جائیے اللہ جندے کولو چاہتا ہے رب کملے لیندہ ہے اور جڑے کملے دے سر وچ ایک جوں پہ جائے انہوں ساری رات جوں سون ہی نہیں دیں دی بی بی دے سر وچ جوں پئی ہوئے رات نہیں سون دی انج نماز واسطے آکھئے اٹھے تے نہیں اٹھے گی پر جوں انہوں رات نو سون دیں دی ایک جوں سر وچ پہ جائے تے او ایک ایمان نہیں تے جنہ دے کار دے اندر اینیاں جمع ہو جائے اینا دے جسم دے اینا دے سیرم دے اندر اینا دے کرم دے اندر اینیاں جمع پھیل گئیاں نے نہ سون دے نے نہ جمع سون دے دیا نے اپنے جسم دے خارج کرتے جا رہے نے اللہ دا کتنا بڑا اینا ظالمہ دے عذاب آیا ہے تے جناب موسیٰ علیہ السلام نو آندے نے اے موسیٰ دعا کر دے اے عذاب ساڑے کولو ٹل جائے اے جمعہ والا عذاب ٹل جائے تے اسی تیرے اتے ہی مان لے آوانگے اسی تینو اپنا نبی مان لوانگے تیرے نبی موسیٰ علیہ السلام نے پھر دعا کر دیتی ہے نبی جو ہے نبی نے پھر دعا کر دیتی ہے اللہ نے اے بھی عذاب ٹال دیتا ہے فرعونیاں کولو اللہ نے اے بھی عذاب ٹالے ہے جمعہ دا عذاب ٹالے ہے اے پھر بھی نہیں من دے اے نہ نبی نو نہیں منیا نبی دی رسالت نو نہیں منیا تے میرے یا ربا رب نے اور اس قوم تے عذاب کر دیتا ہے حالانکہ رب چاندہ تے پہلی دفعی انہاں نو تباہ و برباد کر سکتا سی پر رب تھوڑے تھوڑے عذاب بھیج کے نشانیاں اپنیاں بھیج کے انہاں نو ڈرا رہے ہیں سمجھا رہے ہیں وہ نہیں شاید بندے مواحد بن جان میرے بن جان سمجھ جان اس بات نو جدو جمعہ دا عذاب رب نے ٹالے ہے انہاں نبی نو نہیں منیا میرے رب نو پھر غصہ آیا ہے اللہ پاک نے فرعون تے فرعونیاں تے ڈڈوان دا عذاب مسلط کر دیتا ہے ڈڈوان دا عذاب قوم فرعون دے آئے کندے گھر دے اندر اور جیڑا ظالم آندہ ہے میں رب ہاں
آنا ربکم الاعلی، فرعون آندا سی میں یا اونا دے گھراں دے اندر میرے رب نے ڈھڈواں دا عذاب مسلط کر دیتا ہے، جدھر جاندے نے انہاں دے گھراں دے اندر بنی اسرائیلیاں دے گھر کول نے، پر کسے گھر وچ ڈڈو نہیں جاندا۔ اے فرعون تے فرعونیاں دے گھراں دے اندر انج ڈڈو پھر دے نے، ڈڈو پھر دے نے، اے کھانا کھاندے نے تے انہاں دے کھانے وچ ڈڈو آ جاندا ہے، اے پانی پیندے نے تے انہاں دے پین وچ ڈڈو آ جاندا ہے، اے بد نصیب منہ کھول دے نے تے انہاں دے منہ وچ ڈڈو پہ جاندا ہے۔ انہاں ڈڈواں دا اللہ نے عذاب مسلط کیتا ہے، ڈڈو ہی ڈڈو نے، انہاں دے گھر بھی پڑے نے، باہر بھی پڑے نے، انہاں دے کھان اندر بھی ڈڈو نے، انہاں نو عبرت حاصل کرنی چاہی دی سی، پر ایڈا وڈا عذاب وے کے ایڈی بدبخت قوم سی، ایڈے اللہ دے باغی تے نافرمان آکھن لگے موسیٰ دعا کرو اللہ ساڑے تو عذاب ٹال دے وے۔ موسیٰ جی عذاب ٹل جائے گا، اسی تینو رسول مان لوا گے، اسی تینو اللہ دا نبی تسلیم کر لوا گے۔ تے جناب موسیٰ علیہ السلام پھر دعا کر دے نے، اللہ نے ڈڈوان دا عذاب بھی ٹال دیتا ہے، اللہ نے ڈڈوان دا عذاب ٹال دیتا ہے۔ ایک قوم پھر بھی نہیں منیا، اینا نبی موسیٰ نو تسلیم نہ کیتا، میرے رب نو پھر غصہ آیا، اللہ ذوالجلال نے اونا تے خون دا عذاب نازل کر دیتا ہے، اینا تے خون دا عذاب مسلط کر دیتا ہے۔ ایک کام دینے جو پکام دینے ان دے اندر خون ہی خون ہے، پانی پین دینے تے پانی بھی خون بن جاندہ ہے، اینا دے نلکے نالیاں، اینا دے دریا تے نہرہ اللہ نے خون ہی بنا چھڑے نے۔ اے بد نصیب کو فرعون دے ساتھی پانی پین لگ دینے تے خون بن گیا، بنی اسرائیلیاں دے ترلے لیندے نے، آندے نے یار انج کرو نا اپنے منہ وچ پانی پا کے ساڈے منہ وچ ہی پا دیو، تواڈے کردہ تے پانی پانی ہے، ساڈے کردہ پانی بھی خون بن گیا ہے، اس طریقے کرو اپنے منہ وچ پانی پا کے تے ساڈے منہ وچ فوہرا مار دیو، کیونکہ تواڈے کرم دا تے پانی خون نہیں بنیا۔ تفاسیر والے لکھے ہیں او بنی اسرائیلی لوگ اپنے منہ وچ پانی پا کے فرعون دے ساتھیاں دے منہ وچ باندے، جدوں بنی اسرائیلی اپنے منہ وچوں کر دے ادو پانی ہوندا، جدو فرعون دے ساتھی دے منہ وچ باندھا تے خون بن جایا کردا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، ایڈے بڑے عذاب ویکھ کے بھی اور کام اللہ دے نبی نو نہ منیا، ایمان اختیار نہ کیتا، تے رب العالمین نے فرمایا میرے موسیٰ ان انتہا ہو گئی ہے، اللہ پھر میں کی کرا، فرمایا اپنی قوم نو لے جا، بنی اسرائیل نو لے جا، اللہ میں لے جانا، فرمایا انہوں تسلیہ بھی دے دے، اللہ تواڈی حفاظت بھی کرے گا، ایک وقت آئے گا مصر چھڑ کے تسی چلے جاؤ، ایک وقت آئے گا کہ میں رب العالمین مصر دی حکمرانی توانو دوبارہ نصیب کر دیوا گا۔ میرے موسیٰ اپنی اس قوم بنی اسرائیلیاں نو لے کے تے تسی مصر وچوں نکل جاؤ۔ جناب موسیٰ علیہ السلام اپنی قوم نو نہ لے آئے، بنی اسرائیلیاں نو نہ لے آئے، لے کے چل پہندے نے، رات دا وقت ہو گیا ہے، چل دیا سامنے سمندر آ گیا ہے، رستہ کوئی نہیں، دریا آ گیا ہے، رستہ کوئی نہیں، کوئی میں اگے گزرم دا سبب نظر نہیں آ رہا، قوم پریشان ہو جاندی ہے، آندی ہے موسیٰ پہ آ رہا، اگے اتھے مر دے رہا، اگے اتھے پریشان سا، موسیٰ جے تینو رستے دا پتہ نہیں سی تے
سانو لیا کے جتے پریشان نہیں سی کرنا انہیں اس پانی وچوں اگے لنگ کے کنج جاواں گے اگے دریائے سمندر بہ رہے ہیں اتنا بڑا پانی ہے کوئی گزرم دا انتظام کوئی نہیں اللہ رب العالمین نے فرمایا اے میرے موسیٰ نبی اللہ جی کیا ڈر ہے فرمایا میں بچان والا اتے جو بیٹھا ہوا میں بچان والا دادا ہوا اللہ کی کرا فرمایا میرے نبی اپنا آسا پانی اتے مار دے پانی تے آسا مارنا تیرا کام ہے اللہ کی بن جائے گا میں صدقے جاوا موسیٰ نبی آسا پانی تے مارے ہے اللہ نے دریا دے 12 رستے بنا چھڑے نے پانی رک گیا ہے ادھر دا ادھر ہے ادھر دا ادھر ہے سڑکاں بن گئی ہیں سڑکاں نواز شریف والیا نہیں شہباز شریف والیا نہیں اے جی ٹی روڈ میرے خدا نے بنا چھڑے نے اور تیرے ملک دی موٹر وے نہیں ان دے اندر دے پھر بھی کوئی پرندہ کتا آ سکتا ہے رب نے ایسا پانی میں جی ٹی روڈ بنایا ہے موسیٰ نبی کہہ لگے چلو بھی داخل ہو جاؤ سارے گزرے فرعون انہیں ویکھیا بنی اسرائیل کتھے گئے موسیٰ بھی نظر نہیں آیا پتہ لگ گیا وہ تے اپنی ساری قوم نے لے کے نکل گیا پیچھا کیتا اور کئی لاکھ بندیاں دا اے فوج لے کے فرعون پیچھا کردا ہے اینو پکڑنا ہے اینو بھی مار دینا ہے تے ان دے منن والے انو بھی قتل کر کے اج چھڈنا ہے پر جنوں رب رکھے انو کوئی مار سکدا جنوں رب بچائے انو کوئی مار سکدا نہیں مار سکدا پیچھا کیتا جدو فرعون پہنچیا سمندر تے دریا دے کنارے پہنچی ہے ویکھیا کہ اے موسیٰ دین دے ساتھی تے پار لنگ گئے نے واہ اللہ میں تیری قدرت تو صدقے جاواں اجے وہ رستہ پانی وچ اسی طرح ہی ہے رستہ اجے بند ہویا رستہ اسی طرح ہے فرعون نے ویکھیا رستہ بنیا تے ایتھوں لنگ نہیں آئندہ پیچھا کر کے انہاں نوں ایتھے ہی قتل کر دینے رب عرشہ تے آندا ہے ذرا وڑ کے تے وکھا اج پتہ لگنا ہے نا تو بھی آنا سے آنا ربکم الاعلی ایڈے ظلم کبائے نہیں ذرا پانی وچ وڑ کے تے دکھا سامنے سڑکاں نظر بنیاں آئیاں انہیں اپنا گھوڑا واڑے ہے اور ان دے منن والے وڑے ادھر جناب موسیٰ علیہ السلام اور بڑی اسرائیلی قوم ساری دیکھ رہی ہے اللہ فرماندے نے لایا میرے نبی اج ویکھ انہاں نوں ڈب دیا تے مر دیا اپنی اکھاں نال ویکھ لے اے ساری فوج ادھر پانی وچ داخل ہوئی ہے اللہ نے پانی نو حکم کر دیتا ہے چل بھی اپنے اسی طرح تیزی نال چلنا شروع کر دے ادھر پانی تیزی نال چل دے تے رب العالمین فرماندے نے وجاوزنا ببنی اسرائیل البحر وجاوزنا ببنی اسرائیل البحر فاتبعهم فرعون وجنوده بغيا وعدوا حتى اذا ادرك الغرق قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين ادھر پانی چل پیا ہے پانی اپنی لہر وچ آ گیا ہے اے سارے دے سارے اے فرعونی غرق ہو گئے ڈب رہے نے بڑی اسرائیلی ویگ رہے نے تے جدو فرعون ڈبن لگیا جدو فرعون مرن لگیا فرعون دے منہ وچ پانی پین لگیا اے فرعون پتہ ہے کی آندا ہے قال آمنت انہو لا الہ انہو لا الہ
الا الذی آمنت بی بنو اسرائیل۔ اے اسے وقت کلمہ پڑھدا ہے ادھر ڈبن لگ پیا ہے، ادھر منہ وچ پانی پین لگ پیا ہے، کراڑے مارن لگ پیا ہے، ہونا آمدہ ہے اللہ تیرے علاوہ الہ کوئی نہیں تیرے علاوہ۔ ادو آمدہ سی آنا ربو کو مولانا، میں ہی بڑا ربا میں ہی ربا۔ ان جدو ڈبن لگے آئے جناب ادو آمدہ ہے اللہ تیرے تو علاوہ الہ کوئی نہیں، میں ایمان لے آیا بنی اسرائیلیوں دے رب تے، جیڑا انہاں دا رب ہے اندے تے میں بھی ایمان لے آیا۔ اللہ فرماندے نے او ظالمہ میں تینوں بڑی مہلت دیتی سی، میں تینوں بڑیاں بڑیاں نشانیاں وکھائیا، جا ہن تیرا ایمان میں رب قبول ہی نہیں کرا گا، تیرا ایمان رب قبول نہیں کرے گا۔ ڈب گیا تباہ ہو گیا غرق ہو گیا پانی تھی اندر، جیڑا رب کہلواندہ سی متکبر ظالم اے ڈب گیا ہے، اے قوم فرعون غرق ہو گئی ہے۔ اللہ پاک نے جناب موسیٰ تے انہاں دی قوم نو فرعونیہ کولو اس دن نجات عطا فرمائی ہے، جس دن فرعون ڈبی ہے اے غرق ہویا ہے، ان دی قوم اس پانی وچ غرق ہوئی ہے۔ اللہ میں تیری قدرت تو صدقے جاوا، پانی او ہوئی ہے جیڑا نبی تے ان دے ساتھیاں نو رستہ دے رہے ہیں، او ہوئی پانی ہے جیڑا نبی تے دشمناں نو اس یہ پانی وچ غرق کرتا نظر آ رہے ہیں۔ جدو پانی وچ ڈب گئے تے جناب جبریل میرے پیغمبر علیہ السلام نو ایک دن آ کے کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم جدو فرعون پانی اندر غرق ہویا، جدو فرعون پانی اندر ڈبیا نا تے میں کیا گندا گارا چک کے تے میں فرعون دے منہ وچ تن دیتا۔ معلوم ہویا جتھے رب نو غصہ ہے اونا ظالمہ تے رب دے فرشتیاں نو بھی بڑا غصہ ہے۔ اے متکبر آئے اللہ دی زمین تے رہ کے تکبر نہ کرے اگر ہائے ٹھیک ہے حکمرانہ رب نے تو آڈی ڈور نو کھلیا چھڑ دیتا ہے، پر اندہ اے مطلب نہیں کہ تینوں کوئی پوچھن والا ہی نہیں، جے زمین تے پوچھن والا نہیں تے عرش بری تے میرا رب پوچھن والا ہے۔ بڑے بڑے جابر ذلیل ہندے کائنات دے لوگاں نے ویکھے رب العالمین ادھر سامنے حضرت موسیٰ نے سامنے آپ دی قوم ویکھ رہی ہے، اللہ نے پانی نو حکم فرما دیتا ہے پانی ان فرعون دی لاش نو انج باہر سٹ دے، پانی دی چھال آندی ہے فرعون دی لاش نو باہر سٹ دیتا ہے تاکہ لوگ دیکھ لین اے اوہی بے ایمان ہے جیڑا کل رب بڑیا پھردا سی۔ عبرت بنا دیتا فرعون دی لاش نو اللہ ذوالجلال نے، اور میرے پاک پیغمبر علیہ السلام جدو مدینہ پاک تشریف لے آئے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے دیکھیا 10 محرم نو یہودیاں نے روزہ رکھے ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا بھائی تسی روزہ کیوں رکھ دے ہو؟ یہودی کہنے لگے اس دن اللہ نے جناب موسیٰ علیہ السلام تے انہاں دی قوم نو فرعون کولو نجات دیتی ہے، اس خوشی دے اندر اسی یہ روزہ رکھنے ہاں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا پھر تواڈے نالو موسیٰ نال میرا تعلق بہتا ہے، میں بھی 10 محرم دا روزہ رکھاں گا۔ اللہ دے رسول 10 محرم دا روزہ رکھ دے رہے، مدینے آ کے پھر رمضان دے روزے فرض ہو گئے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہون جندہ دل کردہ ہے اے روزہ رکھ لے، جندہ دل کردہ ہے نہ رکھے، زندگی دا آخری سال ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اگر میں آئندہ سال زندہ رہا تے میں یہودیاں دی مخالفت کر کے 9 محرم دا روزہ رکھاں گا۔ تو حضرات نبی پاک علیہ السلام نو آئندہ سال اللہ نے مولت عطا نہ فرمائی، آپ اللہ نو پیارے ہو گئے،
تو میرے اس بات دا تذکرہ کرن دا مقصد یہ ہے کہ انسانوں اللہ ذوالجلال دی قدرت آپ دی وحدانیت اتے ایمان رکھنا چاہیے ہے کہ اللہ ذوالجلال جو چاہتا ہے وہ اللہ کرتا ہے۔ اگر اللہ کسے نو ٹھل دیتی رکھے تو وہ بندہ اے نہ سمجھے کہ میں نے کو پوچھن والا ہی نہیں، میں گناہ تے گناہ ہی کردا جاواں، او دی زمین تے بغاوت ہی کردا جاواں۔ نہ میرے بھائی، اے اللہ دی مہربانی ہے، وہ اپنی جتنی دیر چاہتا ہے رحمت کردا ہے، تے جدوں دی پکڑ آ جائے پھر اللہ دی پکڑ تو فرعون جینو کوئی نہیں بچا سکیا، تے پھر عام بندہ کی ہے۔ اس واسطے عزیز بھائیو بزرگوں، ہر حال اندر اللہ کو لو ڈر کے انسان اپنی دنیا دی زندگی بسر کرے، اور اللہ رب العالمین نے اینا ظالم جابر حکمرانہ نو کائنات دے انسانہ واسطے عبرت بنایا ہے۔ واقعات میرے پیغمبر تو پہلے گزرے نے، اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے جو کتاب اللہ نے نازل فرمائی ہے، اس کتاب دے اندر اینا واقعات دا تذکرہ کر کے اصل دے اندر نبی پاک دی امت نو سمجھانا مقصد ہے کہ تسی اپنی اصلاح کر لو، اور نبیاں نو اس بات تو آگاہ کیتا ہے کہ ہر دور دا حاکم، ہر دور دا باغی اسی طرح حق والے دی راہ وچ رکاوٹاں پیدا کردا رہا ہے، لیکن حق والے حق دا رستہ نہیں چھڑ دے۔ اللہ مینوں اور تانوں اسی طریقے دے نال حق دی پہچان دی توفیق فرمائے، اور حق دے اتے استقامت دی اللہ توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔